ہوں آ جاؤ ذرا گفتگو نو سمیٹن والے پاسے آ جاواں جو 12 بجے پہ گھڑیاں تے وجن منہاں تے نہ وجن ویسے 9:30 تو 10:30 تک ٹائم آئی مڑ انیر گلیا تے جکھڑ گلیا تے مڑ آہو سارا کام تواڈے سامنے بن گیا چلو کوئی نہیں مڑ بال کروں جی منظور ہو میں یہ ہوندا ہے لیکن 12 تو پہلو تواڈی جان چھٹو کھلوتی ہے لیکن میری گل غور دے نال ادھر ویکھو میں ادھر بھائیا جتنے حضرات و احباب بیٹھے ہو نا چھوٹے ہو یا بڑے ہو ساڈے سارے دے اوتے کچھ نہ کچھ فریضہ ہے چھوٹے دے اوتے فریضہ ہے کہ اپنے ماں باپ دا ادب اور احترام کرو اور ماں باپ دے اوتے فریضہ ہے نبی پاک فرمایا اکرموا اولادکم واحسنوا ادبہم فرمایا اپنی اولاد دی بھی عزت کیتی کرو تے انہاں دا بھی احترام کیتا کرو صرف یہ نہیں کہ بچیاں نے اپنے ماں پیو دا احترام کرنا ہے ماں پیو نو بھی چاہیے اپنی اولاد دی عزت کرن چوکے کھلو کے گالی کرنی تے پتراں نو مکے مارنے تے تو ہے ہی حرام دا تے تو میرا ہے ہی نہیں سبحان اللہ بیٹھے ہو اسی طرح ہوں نہیں سبحان اللہ دے مرشد ہوں تو سبحان اللہ دے اس واسطے ماں پیو نو چاہیے تسی اگر عزت کرونی ہے نا تے کوئی جنہاں دے تے شفقت کر اے جڑی بے جا سختی ہے نا آج کل کئی بابے ہی جو بزرگ ہیں معذرت دے نال کئی نوجوان بھی جاہل ہوندے مڑ جویں پیو نو ویکھنا انہیں کر دین نا جی گھر جاندے تے اپنی سوانی نو گالی کر دین تے مرین دین تے جناب تیری ماں آئیو جی تے تیرا پیو آئیو بڑا ٹبو رہیو جی تیرا تاج کمپنی کچھ خدا دا خوف کیتا کرو اپنے گھر دے تھوڑا سکون دے نال رہ کرو اور اپنی اولاد دے سامنے جڑا بندہ لڑدا نا او دی اولاد کدی بھی معاشرے دی چنگا فرد نہیں بن سکدی نہ کوئی ماسٹر نہ کوئی ڈاکٹر تے نہ کوئی پڑھیا لکھیا بندہ چونکہ انہاں دے جذبات دا قتل تسی گھر وچ ہی کر دتا ہے انہاں نو تسی پتن تے پھلن پھلن جو چھڈیا ہی نہیں انہاں دے سامنے جو ایک دن گاور دے رام دے ہو ایک دو لتر پولا کر دے ہو تو بچے کیویں ہون نہ آکھنا بھی ساڈی تے جڑائی تو بڑی گئی اساں کی بنتا ہے جدوں بھی بیوی نے اپنے شوہر نال کوئی گل کرنی ہوئے یا شوہر نے بیوی نال تو فرمایا بالکل پردے دے کمرے دی کسے طریقے نہ پتہ لگے اپنا معاملہ طے کرو اور باہر آ جاؤ اللہ اللہ تے خیر چل ایتھے سارے دے سامنے بلکہ شادی بیاہ تے کئی بندے اور بھی لڑ جاندے یا کہ میں سن تو تینوں ماں کیا ٹائم تے نہ یار تو کی سمجھی کھلوتا تو یہ وقوف یہ حسن والی گل نہیں ہے یہ اصل حقیقت ہے کہ سارے معاشرے دے وچ نہیں ہوندا پیا اپنی سوانیاں دے نال زیادتی اچھا جدو اپنی دھیاں جمع مڑا دن پیر صاحب مرشد استاد جی دعا تے کرو چا سانو کوئی چنگا بندہ ڈھی جاوے میں کہ تو ڈھور بنیا رہیا تینوں بندے ڈھی جان بلے میں کہ جڑی کمیٹی پائی ہے نکلنی تے ہونے نا تیری نکلنی پوتر ہوں ترکڑا اس واسطے اپنی اولاد دا بھی عزت اور احترام کرو اس اولاد نو چاہیے باہر صورت اپنے ماں باپ دا احترام کرن اور اس تو بعد تواڈے تے سب تو پہلا فریضہ اولاد دے حقوق دے وچ ہے انہاں دے واسطے چنگی ماں دا انتخاب کرو ماں باپ دے اوتے حق ہے اپنی اولاد دا جڑا پورا کرنا ہے فرمایا اپنی اولاد واسطے چنگی ماں دا انتخاب کرو اور جدو بچہ پیدا ہو جاوے فرمایا ادا اذان دیو ایدی گھٹی دیو ادا چنگا نام رکھو جدو سب تو پہلے بولے لفظ اللہ بولے اس تو بعد دین دی تعلیم دیو اس تو بعد اینو حضور دے صحابہ اور اہل بیت اور مقدسات شخصیات انہاں دا احترام سکھاؤ یہ اولاد دا حق ہے جڑا امت بابا نے پورا کرنا ہے وڈے چھوٹے دا انہاں نو ادب سکھاؤ سمجھ آ رہی میری بات دی اصل تقریرہ سی اے کرنیاں سی لیکن لوکاں نے صحابہ دے خلاف اہل بیت دے خلاف زہر اتنی اگلی سانو گھنٹہ دلیل دیونی پوندی بھی صحابہ سچے نے اہل بیت سچے نے گھنٹہ دلیل دیونی پوندی حالانکہ اے بھی تقریرہ کرنیاں سن بھی تہاڈی اصلاح کیویں ہونی ساڈی اصلاح کیویں ہونی ہے میرے عزیز میرے بھائی دیکھو میں دو ہی پہلو وہ بیان کیتا ہے تاکہ ایمان بچ جائے ہن اے پہلو بیان کردا پیا تاکہ ساڈا معاشرہ بچ جائے سبحان اللہ سمجھ آ رہی ہے میرے بھائیاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس واسطے اپنے گھراں نو اگر چاہندے ہو گھر آباد ہو جائے اللہ دے گھر نو آباد کرو مسیتے کیوں نہیں آوندے مانگو بھی مسیتے آ جاؤ اللہ اللہ خیر صلی بالکل مسجد دا رخ کرنا چاہیے چھوٹے ہو یا بڑے ہو مسجد جایا کرو اور اس تو بعد اگلی بات توجہ طلب ہے کتنا عرصہ گزر گیا جتنے بیٹھے ہیں آپ قرآن اپنے ہتھاں نال کھول کے نہیں پڑھیا ڈھیر سارا عرصہ گزر گیا قرآن مجید دی تلاوت پتہ ککھ دا نہیں تلاوت کدی کیتی نہیں گلاں سے آپ نو کردا بیٹھا سمجھ آؤندی بھائی نا ذات دی کوٹ کلی چتیرے نو جپے چلو کوٹ کلی تو مڑ بھی کاشا دے بھی کوئی لتر بندہ باہر تو مار تو جاندی یہ تو کوٹ کلی بھی نہیں تے جپا موڑ گدی بیٹھے اس واسطے میرے بھائی تھوڑا جا اپنے آپ نو نا اس راستے تے بھی لے کے آؤ بس اوقات آتے نے با ٹھیک ہے بھائی عمل نو چھڈو اسا تا فلانے دے تا فلانے یار گال ٹھیک ہے ساڈی محبت ہے عشق ہے لیکن یار عمل بھی تو کوئی شے ہے نا یار سبحان اللہ اے ساڈیاں بد عملیاں نے ساڈا لا جا کے